اگر کوئی اپنی بچی دے طلاق دے مسئلے جو پریشان ہے توجہ فرمانا. اگر کوئی عزیزہ میری گل سن رہی ہے بچیاں دے مسئلے دی پریشانی ہے میری عزیزہ ہے دعا پڑھ. طلاق دا مسئلہ ہے دعا پڑھ, بیٹیاں دا مسئلہ ہے دعا پڑھ, بیماری دا مسئلہ ہے دعا پڑھ. جیڑا بندہ پریشانی دے اندر مصیبت دے اندر اللہم رحمتک, یہ بھی دعا ہے کتاب الاذکار اندر موجود ہے. اللہم رحمتک ارجو فلا تکلنی الی نفسی طرفۃ عین واصلح لی شانی کل لا الہ الا انت. سنو لوگو جڑی گل میں دسنی چاہنا, اہل بیت یہ جتنے ہیں یہ تارے ہیں, یہ ستارے ہیں, یہ ہمارے ہیں. اللہ کی قسم یہ ہمیں جان سے زیادہ اسی انہاں دا نام لے کے شرک نہیں کردے, انہاں دا نام لے کے افراتفری نہیں پھیلاندے, انہاں دا نام لے کے ملک اندر بدامنی نہیں کردے. یہ دا مطلب ہے اسی سیدنا حسین نال پیار ہی نہیں کردے, یہ دا مطلب ہے اسی سیدہ فاطمہ نال پیار ہی نہیں کردے. اوے لوگو اسی انہاں دے منہج دے علمدار ہاں, انہاں دے مشن دے علمدار ہاں. میں سنن نسائی اندر اور غالباً ترمذی اندر یہ روایت پڑھی ہے, میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے. حاضر ہو کے نبی علیہ السلام دے نال پیار محبت دیاں گلاں جاری نے, پیار محبت دی گفتگو ہو رہی ہے. نبی علیہ السلام نے گلاں کر دیاں حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دعا سکھلائی ہے جڑی میں با ترجمہ صفحہ نمبر 31 تے لکھ چکے ہاں. حضرت حسن فرماندے نے علمنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمات اقولہن فی قنوت الوتر. نبی علیہ السلام نے فرمایا حسن میں بچیا تینوں آج ایک دعا سکھا دینا, اے دعا اپنی نماز وتر اندر پڑھیا کر. اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت. اے جڑی دعا پڑھ دے ہو سیدنا حسن نے نبی علیہ السلام تو روایت کی تھی ہے. ایک قبراں والے نہیں, یہ چھلیاں والے نہیں, یہ کڑیاں والے نہیں, یہ دھاگیاں والے نہیں, یہ بابیاں والے نہیں, یہ قبراں والے نہیں. اللہ دی قسمیں اکاڑویوں میں باوضو بیٹھا مسجد بیٹھا مر جانا ہے, قبر اندر چلیا جانا ہے. یہ شرک کرنے والے نہیں, یہ ماتم کرنے والے نہیں, یہ تے ذکر کرنے والے نے, دعاواں پڑھنے والے نے, نمازاں پڑھنے والے نے. پھر میں کیوں نہ کہاں انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. انشاءاللہ اج نیڑیوں گل مکانی ہے, ایکو بیٹا ہلکی کر تھوڑی نیڑیوں انشاءاللہ گل مکانی ہے. توجہ میرے وال رہے. جدو محرم الحرام دا مہینہ آتا ہے نا, کئی ویر بھرا ایویں کہن لگ پیندے نے اوے پتہ ہی وہ اگوں کی ہویا بھابی والے بیت نو نہیں مانتے, اے بھابی والے رسول نو نہیں مانتے, اے حسین نو نہیں مانتے کہ تیرے تے جبریل وہی لے کے آیا اسی نہیں مانتے. تینوں کون دس گیا کہ اسی نہیں؟ ایڈا وڈا کفر کرنا ہے, جھوٹ بولنا ہے, ایک سچی جماعت تے ایڈی وڈی تہمت لانا ہے. دس تینوں دس کیڑا گیا؟ تو لوکاں نو چوکاں چ رستیاں چ کہنا پھرنا کہ بھابی والے بیت نو نہیں مانتے, بھابی حسین نو نہیں مانتے, بھابی والے رسول نو نہیں مانتے. اوے اسی تے اینا مننے ہاں نبی علیہ السلام دے جسم نو جڑا کٹھا لگ گیا نا وہ بھی ساڑیاں اکھاں دا سرما ہے, تے جنہ دیاں رگاں چ نبی دا خون ہوئے تے فاطمہ دا دودھ ہوئے. اسی انہاں دے پیار چ پورا مسلک نہ قربان کر دیئے, اسی انہاں دی عزت اندر جوانیاں نہ وار دئیے. ہاتھ جوڑ کے کہنا اے انارکی دا وقت نہیں, اے ممبراں تے چڑھ کے اگ دے واز کرن دا وقت نہیں. اور ظالموں ہندو ایک ہو گئے, سکھ ایک ہو گئے, عیسائی یہودی ساڑھے خلاف ایک ہو گئے. ہون تے فرقہ ورانہ گفتگو چھڑ دیو, مل کے بیٹھو. اسی اللہ دی توفیق دے نال, میں ایک جماعت دا ادنا خطیب ہاں, میں اللہ دی توفیق نالے بات پوری ذمہ داری دے نال کہنا. اس وقت دی سب تو بڑی ضرورت ہے اتفاق و اتحاد. اچھی بولو, وقت دی سب تو بڑی ضرورت کی ہے؟ اسی توحید تے بھی اتفاق کرنے واسطے تیار ہاں, سنت تے بھی اتحاد کرنے واسطے تیار ہاں, عظمت صحابہ تے بھی اتحاد کرنے لئی تیار ہاں, اللہ دی عزت دی قسم شان اہل بیت تے بھی اتحاد کرنے لئی تیار ہاں.
ओए सानू आंदे हो भाभी अहले बैत नूं नहीं मनदे। मां बैना बैती व मिंबरी रौज़तुम मिन रियादिल जन्नह रवाहुल बुखारी। असीं ते इन्ना मनने आ, असीं ते अहले बैत दी घर दी मट्टी भी अल्लाह दी जन्नत समझदे हैं। असल च मुगालता कित्थों पिया है? तवज्जो बई तवज्जो, मुगालता पता कित्थों पिया है? चूंकि असीं घोड़ा नहीं कढ़दे, चूंकि असीं इमामे ज़ामन नहीं बनदे। तुहानूं पता इमामे ज़ामन की है? इमामे ज़ामन हज़रत अली रज़ी अल्लाह तआला दे बेटे का नाम है हज़रत हुसैन। हज़रत हुसैन के बेटे का नाम है ज़ैनुल आबिदीन। ज़ैनुल आबिदीन के बेटे का नाम है मोहम्मद बाकर। मोहम्मद बाकर रहमतुल्लाह के बेटे का नाम है जाफर सादक। जाफर सादक रहमतुल्लाह के बेटे का नाम है मूसा काज़म। अगों इन्हां दे बेटे का नाम है हसन रज़ा। ये जिहड़े हसन रज़ा ने ना, बाज़ लोगों के हाँ ये 8वें मासूम इमाम ने। इमामे ज़ामन ये इमामे सामन की तरफ मनसूब है। 3री सदी हिजरी च हज़रत हसन रज़ा दे सिक्के शुरू होए सन। तो जिमें 10 मुहर्रम नूं हज़रत हुसैन दे घोड़े की छबीह बनाते हैं ना कई लोग, उन्होंने हज़रत हसन रज़ा रहमतुल्लाह अलैह दी सिक्के की छबीह बनाई है। जो सफ़र से जाते हैं वो अपने दौड़े ना बन लेंदे ने, गठरी च रख लेंदे ने, समान च रख लेंदे ने ते आंदे ने इमामे ज़ामन बंदे दे कोल होवे ते सफ़र दे अंदर बंदे दा एक्सीडेंट भी नहीं हुंदा ते बंदे दा हादसा भी नहीं हुंदा। यार असी प्यार नाल पुछने आ, जे तुसी इमामे ज़ामन ही बनना है तो मैनू दसो फिर ऐतल कुर्सी का की फायदा? फिर मैनू दसो सफ़र वाली दुआ का की फायदा? चंद दिन पहले मैं को पेट्रोल पंप तो तेल पवाया, बड़ा हट्टा कट्टा नौजवान, उन्हें ना बड़ा पहाड़ा जिहा कड़ा पाया। और मैं क्या कड़ा क्यों पाई? तो जो करो मैनू पता की आंदा, आंदा मौलवी इस कड़े की वजह तो लगा फिरना। तुसीं हसदे हो, मेरा कलेजा फटदा। चाचा जी लोहे की पूजा तो अबू जाल ने भी नहीं की, लोहे की पूजा तो अबू लाभ ने नहीं की। ये पहले उनाबी धागे बड़े चले हैं, लाल धागे, उन्होंने तो मसा मसा जान छुट्टी है, काले भी चल पे। और रब दा वास मेरा सीना पता क्यों जलता है? तवज्जो करो यार, मैं किसी नतीजे ते पहुंचना है। और मैं कहना या हज़रत अली का नाम छड़ दियो या शिरक छड़ दियो। ना सैयदा ना अली का लेंदे हो, पूजा कबरां दी करदे हो। ना सैयदना हुसैन का लेंदे हो, पूजा घोड़ियां दी करदे हो। नाम सैयदना हसन का लेंदे हो, हुसैन का लेंदे हो, पूजा इन्हां छलियां कड़ियां दी करदे हो। अल्लाह दी इज्जत दी कसम उठा के कहना, अल्लाह पाक ने अहले हदीस नो, आले रसूल और अहले बैत दी अकीदत भी अता फरमाई है। अल्लाह पाक ने सानू उन्हां दा अकीदा भी अता फरमाया। सैयदना अली रसील जिन्ने सन ना आले रसूल अहले बैत, ये मातम नहीं सन करते, ये शिरक नहीं सन करते। उची बोलो घोड़े की पूजा, अद्धे बोले खैर है वो मसला बनया तो मेरे ना बनना, तुहानू किसे कुछ नहीं कहना। उची बोलो घोड़ियां की पूजा, छलियां की पूजा, कड़ियां की पूजा, बाबियां की पूजा। असी जिन्ने भी गुनाहगार हाँ, अल्लाह असी तेरी तकसीम ते बड़े राजी हाँ। तो सानू अपनी तौहीद की गैरत भी अता की है, नबी पाक की सुन्नत की गैरत भी अता की है। असी अजमत सहाबा भी बयान करने, शान अहले बैत भी बयान करने। हजराते सी वकार अहले बैत ते बड़े बड़े दुख आए, अहले बैत ते बड़ियां बड़ियां मुसीबत आईयां। उन्होंने कोई छल्ला नहीं पाया, कोई कड़ा नहीं पाया। ला छल्ला था वला धागा था वला कड़ा था। तुहानू को पूछे ना वो काड़े च फैसलाबाद मौलवी आया ही, तुहाडा की कह गया है? तुसी दो गल्लां करनियां ने। पहली गल पता की कहनी है? तुसी कहना साडा मौलवी कह के गया है अहले बैत ये जितने हैं, ये तारे हैं, ये सितारे हैं, ये हमारे हैं। अल्लाह की कसम ये हमें जान से ज्यादा प्यारे हैं। यार मेरे सीने च एक बारी ठंड पाओ। हाँ मैं लफ्जे प्यारे ना, जड़ा प्यारे ये तुहाडे को सुनना चाहना। जेड़ा तुहाडे चो गूंगा है ना, गूंगा चुप रहे, ओदी जो मजबूरी है, बोल ही नहीं सकता। ते जिन्नू रब ने आवाज दी है ना, जबान दी है, मेरे कल्ले दी आवाज तुहाडे तो ज्यादा नहीं होनी चाहिए। कम अज कम इस इलाके अंदर ये आवाज गूंज जाए, अहले बैत ये जितने हैं, ये तारे हैं, ये सितारे हैं, ये हमारे हैं। अल्लाह की कसम ये हमें जान से ज्यादा। भैड़े रोण नालों ते चोपी चंगी है। ओ या अली कहंदियां नहीं, मतलब डरदे घबराउंदे। तुहानू काहदा डर है?
یہ لیبل سارے، یہ داغ اتارو، یہ تہمتہ اتارو. اہل بیت یہ جتنے ہیں، اصل جو مغالطہ اتھوں لگیا ہے، اسی چونکہ ماتم نہیں کیتا، اسی چونکہ گھوڑا نہیں کڈیا ہے، اسی چونکہ معیشت دا پہیا جام نہیں کیتا، افراتفری نہیں پھیلائی ہے، اسی چونکہ ہو جو معاملے نہیں کیتے، لوگوں نے سمجھا پتہ نہیں سیدنا حسین نو نہیں مان دے، پتہ نہیں سیدنا علی نو نہیں مان دے. اور لوگوں ساڈے پروگراماں چاہو، ساڈی علماء دیاں سی ڈی سنو، ساڈے دروس سنو. اہل بیت یہ جتنے ہیں، یہ ستارے ہیں، یہ تارے ہیں، یہ ہمارے ہیں. واللہ العظیم یہ ہمیں جان سے زیادہ یار پیارے نے نا. اسی انہاں دے منہج تے ماں، انہاں دے مشن تے ماں، انہاں دے طریقے تے ماں لا چھلا تا ولا کڑا تا ولا تاگا تا. انہاں کوئی چھلا نہیں پایا، کوئی کڑا نہیں پایا، کوئی تاگا نہیں پایا. وہ کی کردے سن؟ توجہ رکھیو. ہن میں تانوں دسنا وہ کی کردے سن. کوئی پریشانی آوندی سی؟ سنو ذرا رب دی پاک کلام. اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد، چاجنا منہ مٹھا کرو، چاجنا منہ مٹھا کرو. جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا، فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. حضرت علی المرتضی رضی اللہ عنہ دے کول ایک بندہ آیا تے آ کے کہنے لگا حضرت میرے تے قرضہ بہت زیادہ ہے، میں قرضے دے بوجھ تلے دب گیا، دسو میں کی کراں؟ پہاڑاں دے برابر میرے تے قرضہ ہے، حالات معیشت دے کاروباری معاملات بڑے ڈاؤن ہو گئے، دسو میں قرضے تو بچنا چاہنا، میں کاروبار دی برکت جانا. سیدنا علی المرتضی نے اے نہیں کیا چھلا لے جا، کڑا لے جا، دھاگا لے جا، اے نہیں کیا کہ نبی پاک دی قبر تے کوئی ککڑ لے جا، کوئی کٹا لے جا، کوئی وچھا لے جا، تیرا قرضہ اتر جائے گا، تیرے مسائل حل ہو جان گے. کہندا حضرت میں کاروباری معاملات اندر پریشان ہاں، دسو میں کی کراں؟ سیدنا علی المرتضی نے فرمایا جے تو کاروباری معاملات اندر پریشان ہے، قرضے اندر پریشان ہے، تے میں تینوں دعا نہ سکھاواں جڑی دعا مینوں آمنہ دے لال نے سکھائی ہے، اور دعا نہ سکھاواں جڑی مینوں نبی علیہ السلام نے سکھائی. میں اللہ دے نبی نو آکھیا اللہ دے نبی میرے تے بڑا قرض ہے، تے نبی علیہ السلام نے فرمایا علی پڑھیا کر اللہم اکفنی بحلالک عن حرامک واغننی بفضلک عمن سواک. مانا کیے اے میرے اللہ مینوں حلال نہ کافی ہو جا، میرے اللہ مینوں حرام تو بچا دے، اے میرے اللہ انہاں بندیاں چوں مینوں کسے دا محتاج نہ کریں. جڑے بندے نے سیدنا علی دے کولوں اے نبی علیہ السلام دی مسنون دعا سکھی ہے، وہ آندا میں جا کے دعا پڑھی ہے، اجے چند ہفتے گزرے نے، اس دعا دی برکت دے نال اللہ پاک نے پہاڑاں دے برابر میرا قرضہ ادا کر دیتا ہے. پھر میں کیوں نہ کہاں انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. ایک قبروں دی پوجا نہیں سن کر دے چھلے کڑے تاکہ. یار گل سنو، اس وقت سب تو بڑا کرنے والا کام ہے وہ لوگوں انہاں بندیاں دے عقیدیاں دی فکر کرو، انسانیت دے عقیدے دی فکر کرو. تسی مارکیٹاں چ بیٹھ کے، دکاناں چ بیٹھ کے، ٹھیک ہے دل دی نرمی ہونی چاہیے، ٹھیک ہے بندہ پانچ ٹائم دا نمازی ہونا چاہیے، ٹھیک ہے بندے دا رزق حلال ہونا چاہیے، لیکن سب نالوں زیادہ محنت کرو عقیدے تے محنت کرو. جی عقیدے اندر خرابی ہے پھر جہنم ہی جہنم ہے. بندہ جننے مرضی نیک اعمال کر لے تے جی عقیدہ ٹھیک ہے، اللہ عقیدے دی برکت دے نال عمل دی کوتاہی معاف کر کے بندے نو اپنی جنت دا مہمان بنا دے گے. میں آج درس قرآن اندرہ تو اڈے واسطے کتاب الاذکار لے کے آیا.
جتنے اذکار میں بیان کرانگا میں تحقیق اور تخریج دے نال ان کس کتاب دے اندر ان اذکار نو اکٹھیاں کر دیتا ہے. اللہم اکفنی بحلالکا عن حرامکا واغننی بفضلکا امن سوا. انو سجدے اندر پڑھو، رکوع اندر پڑھو، تشہد اندر پڑھو، اذان تو بعد پڑھو، جماعت تو پہلے پڑھو، جماعت تو بعد پڑھو. جیڑا بندہ اس دعا نو ہزاراں دی تعداد اندر پڑھ دے رب او دے قرضے بھی عطا کر دے، بےروزگاری بھی ختم کر دے، برکتاں دے سارے دروازے ہی کھول دیندا. فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. نبی علیہ السلام اپنی پیاری بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے. توجہ فرمانا. آگے نبی علیہ السلام فرماندے نے فاطمہ اگر بچہ تیرے تے کوئی دکھ آ جائے، اگر تیے تیرے تے کوئی پریشانی آ جائے، نبی علیہ السلام نے اے نہیں فرمایا میری بیٹی ہے تویز پال ہے، اے نہیں فرمایا چھلا پال ہے، اے نہیں فرمایا کڑا پال ہے، اے نہیں فرمایا کہ میرے چاچی حمزہ دی قبر تے چلی جا. نبی علیہ السلام نے فرمایا فاطمہ مشکل تے کرب دے وچ پتا کی کہنا ہے اللہم رحمتک ارجو فلا تکلنی الی نفسی طرفت عین واصلح لی شانی کل لا الہ الا انت. او کاڑوی ادھرا ترمے دے غور کرنا، میں سینے ٹھارنے چاہنا، توحید دی عظمت بیان کرنی چاہنا. نبی علیہ السلام نے فرمایا فاطمہ اگر کوئی دکھ تے پریشانی آ جائے تو اللہ پاک نو کہنا ہے اللہم رحمتک ارجو، اے میرے اللہ پاویں میں نبی دی بیٹیاں پر جے مینوں بھی امید ہے تے اللہ تیری رحمت دی امید ہے. کی کرا میں تیرے لاہور دی ملنگنی، کی کرا میں تیرے ملتان دی کلندری. اتھے تے نبی پاک نے سیدہ فاطمہ نو فرمایا پڑھیا کر اللہم رحمتک ارجو. میں نبی دی بیٹی نو کسے گل تے مان نہیں، کسے عہدے تے مان نہیں، کسے نسبت تے مان نہیں، کسے پیسے روپے تے مان نہیں. اللہم رحمتک ارجو، میں نبی دی بیٹی بھی تیری رحمت دی امید رکھنی ہے. اللہ میں نو میرے نفس دے حوالے نہ کری، اللہ میرے سارے معاملے سنوار دے. اگلے ٹکڑے دے غور فرمانا لا الہ الا انتا، میں اللہ دی نبی دی بیٹی اس بات دا اعتراف کرنی ہے لا الہ الا انتا، اللہ میرے مسئلے حل کر دے. کیوں؟ تیرے تو علاوہ میرا ہے ہی کوئی نہیں. اگر کوئی اپنی بچی دے طلاق دے مسئلے جو پریشان ہے توجہ فرمانا. اگر کوئی عزیزہ میری گل سن رہی ہے بچیاں دے مسئلے دی پریشانی ہے میری عزیزہ ہے دعا پڑھ. طلاق دا مسئلہ ہے دعا پڑھ، بیٹیاں دا مسئلہ ہے دعا پڑھ، بیماری دا مسئلہ ہے دعا پڑھ. جیڑا بندہ پریشانی دے اندر مصیبت دے اندر اللہم رحمتک، اے بھی دعا کتاب الاذکار اندر موجود ہے. اللہم رحمتک ارجو فلا تکلنی الی نفسی طرفت عین واصلح لی شانی کل لا الہ الا انت. سنو لوگو جڑی گل میں دسنی چاہنا، اہل بیت یہ جتنے ہیں یہ تارے ہیں، یہ ستارے ہیں، یہ ہمارے ہیں. اللہ کی قسم یہ ہمیں جان سے زیادہ اسی انہاں دا نام لے کے شرک نہیں کردے، انہاں دا نام لے کے افراتفری نہیں پھیلاندے، انہاں دا نام لے کے ملک اندر بدامنی نہیں کردے. یہ دا مطلب ہے اسی سیدنا حسین نال پیار ہی نہیں کردے. یہ دا مطلب ہے اسی سیدہ فاطمہ نال پیار ہی نہیں کردے. اوے لوگو اسی انہاں دے منہج دے علمدار ہاں، انہاں دے مشن دے علمدار ہاں. میں سنن نسائی اندر اور غالباً ترمذی اندر روایت پڑھی ہے میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے. حاضر ہو کے نبی علیہ السلام دے نال پیار محبت دیاں گلاں جاری نے، پیار محبت دی گفتگو ہو رہی ہے. نبی علیہ السلام نے گلاں کر دیاں حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ نے ایک دعا سکھلائی ہے جڑی میں با ترجمہ صفحہ نمبر 31 تے لکھ چکے ہاں. حضرت حسن فرماندے نے اللہ مانی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کلمات اقولہن فی قنوت الوتر. نبی علیہ السلام نے فرمایا حسن میں بچیا تینوں آج ایک دعا سکھا دینا، اے دعا اپنی نماز وتر اندر پڑھیا کر.
اللہم اہدنی فی من ہدیت وعافنی فی من عافیت. اے جڑی دعا پڑھ دے ہو سیدنا حسن نے نبی علیہ السلام تو روایت کی تھی ہے. ایک قبراں والے نہیں ہے، چھلیاں والے نہیں ہے، کڑیاں والے نہیں ہے، تاگیاں والے نہیں، اے بابیاں والے نہیں ہے، قبراں والے نہیں. اللہ دی قسم اکاڑوی ہو میں با وضو بیٹھا مسجد بیٹھا مر جانا ہے قبر اندر چلے جانا ہے. اے شرک کرنے والے نہیں ہے، ماتم کرنے والے نہیں، اے دے ذکر کرنے والے نے، دعاواں پڑھنے والے نے، نمازاں پڑھنے والے نے. پھر میں کیوں نہ کہاں انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اچھا جی، ایک روایت بڑی معروف ہے تو انو علماء کرام روایت بڑی سناندے نے، لیکن میں رب دا واسطہ دے کے کہنا مسند احمد میریاں نظراں دے سامنے میں حسن سند دے نال تو انو روایت دوبارہ سنانی چاہنا. میں تخیلاتی خطابت دا قائل نہیں، انشاءاللہ حدیث دے متن دا ترجمہ کرنا ہے، لیکن مینوں تہاڈی توجہ بھی چاہیے. توجہ تو پہلے میں چاہنا تسی منہ میٹھا کر لو. جناب محمد اے جی بھابی درود نہیں پڑھ دے، بھابی درود نہیں پڑھ دے، بھابی درود نہیں پڑھ دے. میں کہا جی کیوں نہیں پڑھ دے؟ اے جی بھابی درود دے منکر. میں کہا کیوں منکر؟ آندا جی اذان تو پہلے نہیں پڑھ دے. میں کہا پھر تسی بھی منکر. آندا جی کیوں؟ میں کہا تسی اذان تو بعد نہیں پڑھ دے. ایک پنڈ ہی میں گل کہہ دیتی تھی، اگلے پھر میں تقریر کرن گیا تو اس دے قاری صاحب مینوں پتہ کی آندے نے مولوی صاحب کہ آ گل نہ ہن کر دیا جے، ہن اذان تو بعد بھی پڑھ دے. میں کہا نہیں انشاءاللہ میں سمجھا کے جانا ہے. آندا جی منکر. میں کہا کیوں منکر؟ ہے جی اذان تو پہلے نہیں پڑھ دے. میں کہا تو ہی منکر. آندا جی کیوں؟ میں کہا تو ہی سجدے چ نہیں پڑھ دے. کتنے نہیں پڑھ دے؟ ہوڑی بولیو گل سمجھ نہ آ جائے. میں کہا پھر تسی بھی منکر سجدے چ نہیں پڑھ دے. مینوں آندا بھابیا تیری عقل ٹکانے میں. میں کہا ٹکانے میں. آندا سجدے چ ثابت نہیں. تو میں کہا پھر کمڑیا مسئلہ حل ہو گیا. اذان تو پہلے بھی ثابت، درود تو بھی پڑھیا، درود میں بھی پڑھیا، صلاۃ تو بھی پڑھی ہے، صلاۃ میں بھی پڑھی ہے. میرے تیرے درود صلاۃ اندر فرق ہے. تو اذان تو پہلے پڑھیا، اپنی مرضی نہ پڑھیا، کلمات تو پڑھے نے جڑے میرے فیصل آباد دے چنگ بازار اندر بنائے گئے. میں درود اذان تو بعد پڑھیا، نبی پاک دا حکم سمجھ کے پڑھیا. الفاظ وہ پڑھے نے جڑے جبریل نے میرے پیغمبر دے سینے تے نازل کر دیتے نے. پھر میں کیوں نہ کہاں انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. یہ بھی وظیفہ میں کتاب الاذکار دی اندر لکھ دیتا ہے. یہ دے 4 فائدے میں کتاب الاذکار اندر لکھے نے. مسند احمد سننا، نبی علیہ السلام نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ دا نکاح کر دیتا ہے. توجہ، اپنے چاچے دے بیٹے غریب بیٹے حضرت علی نہ کیتا ہے. وہ کاڑے دے باسیو کوشش کریا کرو جے رشتہ داری چی مسئلہ حل ہو جائے تے رشتہ کریا کرو. اپنے رشتہ داراں چ رشتہ بچی دا دینا اے بھی نبی پاک دی سنت ہے. قریبیاں چ معاملہ حل ہو جائے پھر بار بچی دین دی لوڑ نہیں. اگر با کردار با عمل غریب بھانجا پتیجا مل جائے تے اللہ دی نعمت سمجھیا کرو. نبی علیہ السلام نے سیدنا علی دے نال شادی کر دیتی ہے. سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ چکی دے اندر آٹا پی پی کے انہاں دے ہتھاں تے چھالے بن گئے نے. حدیث پہ پڑھ کے سنانا، ہتھاں دے چھالے بن گئے تے سیدنا علی رضی اللہ تعالی عنہ کنویں جو پانی گھیڑ گھیڑ کے انہاں دے سینے مبارک اندر درد شروع ہو گیا ہے. ایک دن سیدنا علی فرماندے نے فاطمہ تیرے بابا دے کول نوکر آئے نے، لونڈیاں غلام آئے نے، جا کوئی خادمہ عورت لیا جڑی پانی لیا دیا کرے، جڑی چکی دے اندر آٹا پی دیا کرے. سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے بابا دے کول گئیاں. نبی علیہ السلام فرماندے نے فاطمہ خیر نال آئیاں جے. نبی علیہ السلام نے بیٹی دا حال چال پوچھے، آمد دا مقصد پوچھے ہے. شرم دی ماری سیدہ فاطمہ نگاہاں چک گئیاں نے تے اپنے باپ نہ نظر چک کے گل بھی نہیں کی تھی. اس طرح ہی گھر واپس آ گئیاں نے. میریو بچیوں میں کالج دی تعلیم دے خلاف نہیں دے، میں یونیورسٹی دی تعلیم دے خلاف نہیں دے، پر بچیوں میں اللہ دا واسطہ دے کے کہندا جے
اے موبائل دا دور جے، مخلوق تعلیم دا دور جے، کتے بڑھے باپ دی داڑھی تے عزت نو ملے اندر نہ رول دمی، کتے اپنے جوان پراواں دے چہرے دے کالخ نہ مل دمی، اپنے پردے دا خیال کرے کر، کالج اندر پڑھ مجاہدہ بن کے پڑھ، یونیورسٹی اندر پڑھ مجاہدہ بن کے پڑھ، شادی تو پہلے میری بیٹی تینوں موبائل دی ضرورت نہیں، تینوں سم دی ضرورت نہیں، تینوں نیٹ دی ضرورت نہیں، ماں دی خدمت کر، باپ دی خدمت کر، بھائیاں دی خدمت کر، اپنے گھر جا کے جس طرح مرضی موبائل استعمال کر۔ بہر صورت سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ اینا شرم، اینا حیا، باپ دا اینا احترام، نکاح اٹھا کے بھی پیغمبر علی نہیں دیکھیا، شرم دیاں ماریاں گھر واپس آ گئیاں۔ جدوں سیدنا علی دے گھر آئیاں نا تے سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے فاطمہ بابا کل گئیاں سی دسو غلام لے آئیاں جے، خادمہ لے آئیاں جے۔ سیدہ فاطمہ فرمان لگیاں میرے پیارے بابا آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دے نال میری ملاقات ہوئی ہے، لیکن میں شرم دے مارے اپنے ابو کو کوئی شے نہیں مانگ سکی۔